ساڑھے بریلوی پرات بڑا عدب کر دینے بوڑیاں دا جدوں ہو جائے نا جدو جناب 30 سال دا ہووے تے قاری صاحب 40 سال دا ہو جائے تے علامہ صاحب 50 سال دا ہو جائے تے جناب مفتی صاحب 60 سال دا ہو جائے تے سید صاحب تے 70 سال دا ہو جائے تے قبلہ صاحب 80 سال دا ہو کے فوت ہو جائے تے مشکل کشا حاجت روا ادب تو آیا نا اینا میں نہیں کرنا جڑے ساڑھے بریلوی پائی نے وہ بہتا ہی کر دیں تے اسی بالکل ہی نہیں کر دیں جدو جناب ہوئے نا مولوی 30 سال دا حضرت علامہ خطیب مفتی تے محبوب عوام خطیب پاکستان 40 سال دا ہو جائے تو پھر محبوب عوام ناڑو لا چھاڑ دیں 50 سال دا ہو جائے تو پھر خطیب پاکستان بھی لا چھاڑ دیں 60 سال دا ہو جائے تو خطیب ایشیا بھی لا چھاڑ دیں 70 سال دا ہو جائے تو کاری کوری بھی لا چھاڑ دیں کلہ کاری فیض رہ جاندہ ہے کلہ نماز چیمہ رہ جاندہ ہے کلہ مولی منظور رہ جاندہ ہے حتیٰ کہ پھر اس ممبر بھی تو آڈے ساڑھے لئی بوجھ بڑھ جاندے نے یہ دل دا دکھڑا ہے یہ دل دا افسوس ہے اے ممبر بھی تو آڈے ممبر بھی ساڑھے لائق نہیں رہیں دے تسی سانو انہا ممبران تے بھی بیٹھ دے قابل نہیں سمجھ دے تسی سانو مولوی کہنا بھی پسند نہیں کر دے تسی سانو صرف کاری فہید کہیں دے ہو صرف نواز چیمہ کہیں دے ہو تسی ساڑھے نارو کاری نامے سارا کو لا چھڑ دے ہو دل روندہ ہے ایسے مولویاں میں جاننا ہاں کہ جنہ اللہ دے دین واسطے جنہ دیاں داڑیاں سفید ہو گئیاں تو آڈے مسلک کی خدمت کر دیاں کی خدمت نسی کرنے ہاں اسی سفرات تھک کے تو آڈے مسلک کی خدمت کرنے ہاں ایک جلسے تے نہ جائیے تسی سانو فیس بک تے گاڑیاں کر دیو تسی واٹس اپ تے سانو گاڑیاں کر دیو ماما پینا دیاں گاڑیاں دے دیو کیا ساتھیاں ماما پینا دی عزت نہیں یہ عزت ہے وہ عزت کرمتی آن دینے تے مشکل کشا بڑھا دے دینے تسی بیپی کرمتی آن دیو تے ساڑیاں ماما پینا پڑھ دے دیو درمیانی رستہ اختیار کرو بوڑے دی عزت عام بوڑے دی عزت ہے جڑا اسلام سنان دیا بڑھا ہو جائے وہ دی بڑی عزت انہاں دی کوئی خدمت نہیں جنہاں 40 سال رات نو سو کہیں نہیں ویکھیا جنہاں دیاں ساریاں راتاں لگ گئیاں نے گندے سفرات آج وہ کاری فیض بن گئے آج کوئی انہاں دا ادب نہیں رہ گیا آج وہ مولی منظور بن گئے کوئی خطیب پاکستان نہیں رہا کوئی خطیب ایشیا نہیں رہا یہ دا مطلب ہے عمر بوڑی ہو جائے آواز بند ہو جائے تو آڈے نزدیک کوئی حیثیت نہیں علماء اللہ دی قسمیں 4 پائیاں تے دعائیاں تو ترس دے مر گئے میں ثابت کر سکنا ہے سمجھ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ دے بارے میں نے ایک موڑ کھنڈے دے بابے نے گل سنائی کہندہ جو بیمار سن تے میں پتہ لین گیا تے میں نے پوچھ دینے کمیں آیا ہے بستر مرض تے لیٹے حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ فرمان دینے میں تو اڈا پتہ لین آیا تے کہندے نے حافظ عبداللہ ٹائی مار کر فرمان دینے یار ہون تے میرا کو پتہ لین بھی نہیں آیا